ہاتھ بلند کر کے بولو حیدری قصیدہ تے میں ہن شروع کرن لگا جشن تے ہن شروع کرن لگا میں اللہ بادشاہ نو سب تو زیادہ پیار کنے نال ہے بولیے حضور ایویں گل ہے نا بابا سرتاج الانبیاء نال سارے نبیاں نو راجا جی معجزات ملے واحد ساڈا نبی ہے جس نو معراج ہوئی ساڈے نبی دا عاشق آپ اللہ زلفاں دیاں قسماں سینے دیاں قسماں اٹھن دیاں قسماں سون دیاں قسماں جاگن دیاں قسماں جنہاں گلیاں چ سونا لنگ گیا ایویں گل ہے حضور میرے نزدیک میرے حصے دا جشن اس ایک گل چ جڑی میں کرن لگا جڑا پکڑ کر گیا میں اس نو پہلے سلام کراں یا ایھا الرسول یا ایھا المزمل یا ایھا المدثر یاسین طہٰ اتنا پیار جنوں اللہ کہہ رہا ہے اے حبیب اتنی عبادت نہ کیتا کر تیرے پیراں تے ورم ہوندا ہے میں اللہ برداشت نہیں کردا کیونکہ تیرے سب تو بڑے عاشق دا نام ہی اللہ ہے راول پنڈی والے مینوں سمجھ نہیں آئی 18 ذوالحج دا دن چڑھیا عین شباب تے سورج آیا اس سے اللہ دا لہجہ بدل گیا شاباش شاباش دوے ہاتھ چے حیدری اسے اللہ دا لہجہ تبدیل ہو گیا پہلا ولی
دوسرا تیسرا اچھا جڑا منصب ولایت ہے نا جی یہ بالکل برابر دا منصب ہے اچھا پنڈی دا ڈی پی او لاہور جا کے کی لگے گا ایسا ہی ہے برابر اللہ ولی میرا پاک